ناظرین، اتھے اک اہم تے وڈی خبر توں آگاہ کرنے آں کہ منشیات فروش انور عرف پنکی نوں سٹی کورٹ کراچی پہنچا دتا گیا۔ احاطہ عدالت وچ اپڑدے ہی ملزمہ پنکی دا شور شرابہ۔ ملزمہ دی "مینوں چھڈ دو، مینوں چھڈ دو" دی صداواں۔ میرے خاندان نوں نشانہ بنایا جا رہیا ہے، ملزمہ پنکی دا الزام۔ گزشتہ سماعت دے برعکس پولیس نے ملزمہ دے منہ تے کپڑا پا کے پیش کیتا۔ ملزمہ پنکی نوں ڈیوٹی مجسٹریٹ دے روبرو پیش کیتا جاوے گا۔ تفتیشی حکام دے مطابق ملزمہ دے جسمانی ریمانڈ وچ توسیع دی درخواست دائر کیتی جاوے گی۔ ملزمہ پنکی نوں سخت سیکیورٹی حصار وچ عدالت پہنچایا گیا۔ ملزمہ دے وکیل میر ہدایت اللہ ایڈووکیٹ وی اپڑ گئے۔ تہانوں اک وڈی تے اہم خبر توں آگاہ کرنا ہے کہ منشیات فروش انمول عرف پنکی نوں سٹی کورٹ کراچی پہنچا دتا گیا۔ احاطہ عدالت وچ اپڑدے ہی ملزمہ پنکی دا شور شرابہ، ملزمہ دی "مینوں چھڈ دو، مینوں چھڈ دو" دی صداواں۔ میرے خاندان نوں نشانہ بنایا جا رہیا ہے، ملزمہ پنکی دا الزام۔ گزشتہ سماعت دے برعکس پولیس نے ملزمہ دے منہ تے کپڑا پا کے پیش کیتا۔ ملزمہ پنکی نوں ڈیوٹی مجسٹریٹ دے روبرو پیش کیتا جاوے گا۔ تفتیشی حکام دے مطابق ملزمہ دے جسمانی ریمانڈ وچ توسیع دی درخواست دائر کیتی جاوے گی۔ ملزمہ پنکی نوں سخت سیکیورٹی حصار وچ عدالت پہنچایا گیا۔ ملزمہ دے وکیل میر ہدایت اللہ ایڈووکیٹ وی اپڑ گئے۔ تہانوں اک وڈی تے اہم خبر توں آگاہ کرنے آں کہ ملزمہ پنکی نوں ڈیوٹی مجسٹریٹ دے روبرو پیش کیتا جاوے گا۔ ملزمہ دے جسمانی ریمانڈ وچ توسیع دی درخواست دائر کیتی جاوے گی۔ تفتیشی حکام دے مطابق منشیات فروش انمول عرف پنکی نوں سٹی کورٹ کراچی پہنچا دتا گیا۔ احاطہ عدالت وچ اپڑدے ہی ملزمہ پنکی دا شور شرابہ۔ ملزمہ دی "مینوں چھڈ دو، مینوں چھڈ دو" دی صداواں۔ میرے خاندان نوں نشانہ بنایا جا رہیا ہے، ملزمہ پنکی دا الزام۔ گزشتہ سماعت دے برعکس پولیس نے ملزمہ دے منہ تے کپڑا پا کے پیش کیتا۔